دوستو، ہن میں جس بندے نوں دعوت دیون لگا، بہت ہی خوبصورت لکھاری، انمول سوچاں دا مالک، انمول لفظاں دا مالک، اور کھیوے توں تشریف لایا ہے۔ انہاں دے آون توں پہلے میں ہک شعر انہاں دی نذر کرساں کہ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ جی پٹواری صاحب۔ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ گئے سکدے سک دیاں چوریاں نوں، جیہڑے سک دیاں پونیاں کت رہ۔ اور رہ گھاٹے چ واصف مردیاں تائیں، بھائی جان کالی شرٹ آلیا، رہ گھاٹے چ واصف مردیاں تائیں، جیہڑے مت نوں جاندے لت رہ۔ چو پمدن کوٹھے کن بور توں، جیندی نت لتڑیندی چھت رہ۔ تہاڈے بھرپور تالیاں نال تشریف لیاندے، کھیوے توں آئے ہوئے ساڈے دوست، خوبصورت لکھاری، انمول سوچاں دا مالک، جناب شہزاد امن صاحب۔ آؤ جناب شہزاد امن صاحب، اک واری تاڑی مارو نا یار شہزاد امن دے ناں تے۔ آؤ جی شہزاد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجب القدر شعراء حضرات اور جملہ اہل ذوق دوستاں نوں شہزاد امن دی ولوں محبتاں بھریا سلام ہووے۔ دوستو، بالکل مختصر جیہی حاضری، پوری توجہ کریسو کہ ایہہ جو گھر چوں گھر نوں لگ پئی اے، لگی بھاہ چوں رت سم پمسی۔ ایہہ جو گھر چوں گھر نوں لگ پئی اے، لگی بھاہ چوں رت سم پمسی۔ جتھوں آئی اے بانگ بغاوت دی، اسے جا چوں رت سم پمسی۔ اور جداں ہنج دی کانگ دی سجل اپڑی، خنگاہ چوں رت سم پمسی۔ چھودن بھریونا دریا دا، جداں ڈھاہ چوں رت سم پمسی۔ مہربانی۔ بہت اچھے جی، بہت اچھے۔ شکریہ۔ کہ وین جرموں لگے ہوئے نسلاں دے، پالاں ویر جو کئی نہیں مکے۔ وین جرموں لگے ہوئے نسلاں دے، پالاں ویر جو کئی نہیں مکے۔ تیرے ویریاں راہ تے بت بیٹھا، گالاں ویر جو کئی نہیں مکے۔ اور روح آہدا امن میں نکلاں نہیں، جالاں ویر جو کئی نہیں مکے۔ سر لاہن توں بعد وی دشمناں دے، حالاں ویر جو کئی نہیں مکے۔ واہ بھائی واہ۔ مہربانی بھائی ناصر۔ کہ شش پنج ہویا لقمان مرض دا، پیڑاں جدن کڈھویاں ہوئین۔ شش پنج ہویا لقمان مرض دا، پیڑاں جدن کڈھویاں ہوئین۔ شش پنج ہویا لقمان مرض دا، پیڑاں جدن کڈھویاں ہوئین۔ بت کڑیا جال مصیبتاں دے، تیڑاں جدن کڈھویاں ہوئین۔ اور سگناں دیاں پائیاں پھاہ بنیاں، لیڑاں جدن کڈھویاں ہوئین۔ لدھا نہیں ٹٹلیاں دے ہاں چوں دل، بھیڑاں جدن کڈھویاں ہوئین۔ مہربانی۔ اور آخری شعر کہ مڈھوں سر خرکن دا ویل we نہیں، تیری سک دے کھلمے پئے نوں۔ واہ واہ۔ بھائی جاز، مڈھوں سر خرکن دا ویل we نہیں، تیری سک دے کھلمے پئے نوں۔ واہ واہ۔ تیری امن ریاڑ سکھاندی اے، توں ہک دے کھلمے پئے نوں۔ اور ہک مک چوں کڈھ کے وکھ کیتا ای، ہک مک دے کھلمے پئے نوں۔ نہیں اج تائیں پدھری تھار سکھانی، اچ جھک دے کھلمے پئے نوں۔ والسلام۔ کیا بات۔